السلام علیکم۔ اچھا جی، فیصل آباد دے وچ اک ہور بچہ گٹر دے پانی دے وچ ڈگ گیا، جیہنوں فوری طور تے ریسکیو والیاں نے کڈھ کے چلڈرن ہسپتال فیصل آباد منتقل کر دتا گیا۔ تھانہ رضا آباد دا علاقہ وا کھوکھر ٹاؤن، جتھے جناب گٹراں دا پانی گٹر بند ہون دی وجہ توں لاگے لاگے والے جیہڑے خالی پلاٹ آ نا، اوتھے جاندا رہیا۔ تے کیا کہنے جناب عالی ساڈے صاف ستھرا پنجاب والیاں دے۔ صاف ستھرا پنجاب والیاں نے سارے محلے دا کوڑا اکٹھا کر کے اوہناں پلاٹاں دے وچ سٹنا شروع کرتا۔ اوتھے گٹراں دا گندا پانی جا رہیا وا۔ کیہدی وجہ توں بھلا؟ ساڈی ضلعی انتظامیہ دی ناقص کارکردگی توں گٹراں دا پانی اوتھے جا رہیا تے صاف ستھرا پنجاب والے اوتھے بھرتی پائی جا رہے آ۔ تھلے پانی آ، اتے گند سٹی جا رہے آ۔ ہن بچے نوں ایہہ نہیں پتہ لگا کہ تھلے پانی آ، اوہنے سمجھیا کہ اپر گند آ۔ بچہ سی 5-6 سال دا، اوہ جداں ہی اتے گیا وا، پیر تلکیا وا، تھلے چلا گیا وا، ڈب گیا وا۔ ایہہ تاں اللہ بھلا کرے، جیہڑے لاگے ویکھدے پئے سی، اوہناں نے ویکھیا، فوری طور تے پولیس نوں کال کیتی، ریسکیو والے موقعے تے پہنچے، بچے نوں کڈھیا۔ فوری طور تے چلڈرن ہسپتال فیصل آباد بچے نوں شفٹ کر دتا گیا، جتھے ڈاکٹراں دا کہنا وا کہ بچے دی حالت انتہائی سیریس آ۔ تسی ایتھوں اندازہ لا لینا فیصل آباد دی ضلعی انتظامیہ دا کہ ساڈے شہر دے حالات جناب عالی، گلی چ بتیاں، محلے چ بتیاں، نہر تے بتیاں، پارک چ بتیاں، ہر پاسے بتیاں ہی بتیاں کر دتیاں۔ او بھائی، ایہہ علاقے وی فیصل آباد دا حصہ نیں، ایہہ کوئی فیصل آباد توں باہر تے نہیں ہیگے۔ جناب، تسی ہر بندہ ہی جا کے، ضلعی انتظامیہ دے جنے وی بندے آ، کوئی سڑک بندی ہووے، اوتھے جا کے انج کھلو جاندے آ جیویں انجینئر ہی آپ ہی آ۔ تسی ایہناں دی فیس بک پیج چک کے دیکھ لو، ہر بندہ جناب عالی، جیہنوں انجینئرنگ دا پتہ ہی نہیں ہیگا، اوہ وی جا کے کھلو کے تے پوری انجینئرنگ کر رہیا وا۔ او بھائی، ایہہ جتھے لوکاں دے نیانے ڈبن ڈئے آ تہاڈی غفلت دی وجہ توں۔ ایہہ جناب عالی ویڈیو اسی تہانوں فیس بک تے لا کے دے دیواں گے۔ گٹراں دا پانی، گٹراں دے ڈھکن نہیں لبھن ڈئے۔ لوکی وچارے اپنی مدد آپ دے نال کوشش کر رہے آ، گٹر کھول کے جیہڑا ساڈا سیوریج دا پانی آ، ایہہ نکل جاوے۔ ایس تے جناب ہتھ جوڑ کے محترمہ مریم نواز نوں درخواست کراں گے کہ میڈم، انڈر پاس بننے آ، لاہور بننے آ، بسنت منائی جانی آ، لاہور منائی جانی آ۔ اگر کوئی خاتون یا بچہ گٹر ڈگ کے جاں بحق ہو جاندا وا تے فوری طور تے سارا عملہ جیہڑا وا اوہنوں سسپینڈ کر دتا جاندا وا، اوہناں دی 1 کروڑ روپے امداد کیتی جاندی آ، اوہناں لوکاں نوں گرفتار کر لیا جاندا وا۔ ساڈے فیصل آباد تے وی کچھ رحم کرو، ایہہ وی پنجاب دا حصہ وا۔ میڈم، اللہ دی قسم اے، تسی ساڈے فیصل آباد دے وی وزیر اعلیٰ او۔ جس علاقے دے وچ 1.5 سال دی بچی مری آ، تسی اس علاقے دے وی وزیر اعلیٰ او۔ جس علاقے دے وچ ایہہ بچہ اج ڈبیا وا، اس علاقے دے وی وزیر اعلیٰ او۔ ساڈے کمشنر صاحب نوں گزارش کراں گا کہ سر، تسی وی ایہناں علاقیاں دے کمشنر او۔ ڈپٹی کمشنر صاحب نوں گزارش کراں گا کہ سر، تسی وی ایہناں علاقیاں دے ڈپٹی کمشنر او۔ ایہناں علاقیاں دا کوئی پرسان حال نہیں۔ لوکاں دے نیانے مرن واسطے نہ چھڈو، خدا دا نام آ، کچھ غور کرو۔ بہت شکریہ۔